کھولو ذرا کھول کے نگے کر دو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمد للہ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها
وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وبالوالدين إحسانا. ماں ایک باغ بہشت دا بوٹا، ماں ایک باغ بہشت دا بوٹا، تے ٹھنڈیاں جس دیاں چھاواں، در در دے تکے پینو انانو، مر گئیاں جس دیاں ماواں. سامعین محترم، تمام قسم دی حمد و ثنا تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے خاص ہے. بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء احمد مجتبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے انتہائی مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد حضرات، آجدہ عظیم و شان فقید المثال 28 فروری 2020 دا عظیم و شان خطبہ جمعہ المبارک، جو کہ راجہ جان دی جامعہ مسجد حسان شاہ دے اندر فخر سادات مفکر اسلام حضرت مولانا پیر ولی اللہ شاہ صاحب بخاری حافظہ اللہ تعالی متان اللہ بطول حیاتہ اونا دی دعوت ہوتے توڑے جیسے نیک روشن ضمیر چہریاں دی زیارت دا اللہ نے یہ موقع فراہم کیتا. دعا ہے اونا دی محنت توڑا پیار اللہ اپنے دربار اندر قبول فرمائے. دنیا دے اندر بڑیا نعمتہ اللہ نے عطا فرمائیا نے. اولاد بہت بڑی نعمت ہے، اکھا بہت بڑی نعمت نے، زبان بہت بڑی نعمت ہے، پیراں دا چلنا ہتھاں دا پکڑنا یہ بھی بہت بڑیا نعمتاں نے. پر اینا نعمتاں نالو ماں باپ بہت بڑی اللہ دی نعمت ہے
جنہ دے کول انہ دے ماں باپ زندہ نے. اور اس تو بڑی نعمت او لوگ نے جیڑے اپنی امی دی عزت بھی کر دے نے اور اپنے باپ دی عزت بھی کر دے نے. وغیرہ ساڑھے معاشرے دے اندر یاران دی اہمیت بڑھ گئی ہے، دوستان دی اہمیت بڑھ گئی ہے. بیوی دی عزت بڑھ گئی ہے، رشتہ داران دا پیار غالب آ گیا ہے. پیدا کرنے والے اس رب دی قسم ہے، میرے دل نوں بڑی تکلیف ہوندی ہے ویکھ کے کہ جس باپ دے 4 5 6 8 یا بیٹے بھی موجود ہون تے او باپ چٹی داڑی دے نال مستریاں دے مگر اٹھاں اٹھائے مٹی اٹھائے. ہائے کی فائدہ ایسی اولاد دا کہ اولاد ہوندیا ماں پہ محنت مشقت کرن. اور اس تو بھی بڑی تکلیف ادو ہوندی ہے جدو بھرا بہ کے آندے نے 8 دن بابے نو تو اپنے گھر رکھیا کر تے 8 دن تو رکھیا کر. اور لوگو اے اوہی باپ ہے جیڑا 5 10 بچیاں نو پال دا اونا چکر کھانا نہ کھاوے جب تک بیٹے نظر نہیں ہوندے، ماں دے منہ دے اندر لقمہ نہیں جاندا. تے تو آج کہنا بابا 8 دن اتر بھی رہا کر، اس بڑھے باپ کی کفیت ہوئے گی، وہ دے دل دی کفیت کی ہوئے گی. شاید کے بعد نصیبی ہے وے تو قرآن نہیں پڑھیا، آمینہ دے لال علیہ السلام دا فرمان نہیں پڑھیا. قرآن دے اندر جتے رب نے اپنے حق دا تذکرہ کیتا ہے اوتے اللہ نے نال والدین دے بھی حقوق دا تذکرہ کیتا ہے. اور میں یہ سمجھیا وا کہ رب نے یہ حق بیان کر کے دو میں کٹھے شاید یہ گل سمجھا دیتی ہے نہ میں اپنی توہین برداشت کرنا، نہ میں دنیا ہوتے والدین دی توہین برداشت کرنا. بڑھے ماں باپ او ماپے تو غریبی دی اندر ہوئے تے تیرا باپ تیری ماں ہاتھ چکے رب تیریاں غریبیاں مکا دے وے تے تینو کوٹھیاں تے گڈیاں دا مالک بنا دے. تو آج ماپیاں نو تکے دینا قرآن دے الفاظ تے غور کرنا ذرا اور میرے پاک پیغمبر علیہ السلام دی حدیث تے غور کرنا. صحیح بخاری دے اندر حدیث ہے میرے آقا دے کون حضرت عبداللہ بن مسعود کہہ دیو رضی اللہ تعالی سارے نہیں جے بولے جڑا صحابانو ماندہ اچھی بولو رضی اللہ تعالی عنہ. میرے آقا کل تشریف لے آئے اے سونے کیڑے عمل نے جیڑے بندہ زمین تے کرے تے عرشہ تے رب راضی ہو جائے. آج ہر بندہ کوئی اللہ دی رضا نہیں ویندا، گانے سن والا بھی بے خوف ہے، ساز سن والا بھی بے خوف ہے، قوالیاں سن والا بھی بے خوف ہے. پر نبی دے صحابہ جنہ دے بارے قرآن کہہ رہے ہیں لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ. اللہ قسم اٹھا رہے ہیں لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ
اے میرے سونے محبوبہ میں تیرے یارہ تے قسم اٹھا کے کہہ رہا وا میں تیرے صحابہ تے چل دیا پھر دیا راضی ہو گیا وا نبی دا صحابی میرے مصطفیٰ کل آیا اللہ دے نبی جی افضل عمل کیڑے نے جیڑے عمل کریے اللہ دی ناراضگی نہ ملے رب دی رحمت ملے آقا فرماندے نے الصلاۃ لوقتها اور مسلم شریف دے الفاظ نے الصلاۃ لأول وقتها فرمایا جیڑا بندہ اول وقت نماز پڑھدا جیڑا بندہ 5 نمازاں ٹائم نہ پڑھدا آقا فرماندے نے ایک حدیث نال ملا دیا آقا فرماندے نے میرے صحابہ ایک گل تے دسو کسے بندے دے دم دم مکان دے اگوں پانی دی نہر چل دی ہوئے پھر او بندہ 5 ٹائم او دے اندر غسل کرے کیا او دے جسم تے محل رہ جاندی ہے نہیں سونیا محل نہیں روی آقا فرماندے نے جیڑا بندہ 5 نمازہ پڑھ دا اج باپ بھی بے نماز ہے اج ماں بھی بے نماز ہے اج بیٹیاں بھی بے نماز نے گھران دے کر بے نماز نے آقا فرماندے نے بین العبد و بین الکفر ترک الصلاة مسلمان تے کافر دے درمیان نماز دا فرق ہے ادھر میرے آقا فرماندے نے الصلاة لأول وقتها جیڑا بندہ اول وقت نماز پڑھ دا جیڑا بندے دے پانی دی نہر چل دی ہوئے 5 بارا غسل کرے او دے جسم تے محل نہیں رہندی اسی طرح آقا فرماندے نے جیڑا بندہ 5 نمازاں پڑھدا ہے اللہ اس بندے دی زندگی دے گناہاں نوں معاف فرما دیندے نے اللہ کرے اللہ مینوں تینوں نمازی بنا دے وے اور کملیا دعا کریا کر اللہ ساڑی زندگی دے اندر جو آخری نماز آوے وہ بھی اللہ سانو با جماعت پڑھن دی توفیق دے وے اول وقت نماز پڑھنا عمل اللہ نو پسند ہے آندہ سونیا اس تو بعد آقا فرماندے نے وَبِرُّ الْوَالِدَيْنِ والدین دی عزت کرنا احترام کرنا یہ بھی عمل اللہ نو اتنا پسند ہے فرمایا جڑے بندے دے ماپے راضی نے جس بندے دے ماپے اولاد تے راضی ٹر جان دنیا تو اللہ ایسے بندے نو جنت دے اندر آمنہ دے لال دا گوہن عطا کر دے گا اللہ دے نبی جی اس تو بعد آقا فرماندے نے الجہاد فی سبیل اللہ اللہ دے رستے دے اندر جہاد کرنا اے عمل اللہ نو اینا پسند ہے فرمایا جدو کسی دا گلا کٹیا جاندہ او دے خون دا قطرہ زمین تے بات چوڑے گا اللہ استقبال اندر جنت دے 8 دروازیاں نو کھول دیں دے 3 عمل میرے مصطفیٰ نے دسے 3 عمل ہون گل جڑی میں کرنی ہے نماز دی گل ہے پھر صحیح کدی جہاد دی گل ہے پھر صحیح جڑا مضمون حضرت شاہ صاحب نے میرے ذمہ لگایا قرآن اندر بسم اللہ الرحمن الرحیم وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قولا كريما واغفظ لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا
ترجمہ سن لو وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا سونے فیصلہ کر دیتا تیرے رب نے اللہ تو علاوہ کسے دی عبادت نہیں کرنی قاری محمد اشرف صاحب توجہ کرنا ڈاکٹر عبدالعلیم صاحب توجہ کرنا خان صاحب پٹی صاحب شاہ صاحب فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا والدین دینال احسان کرنا ہے اِمَّا يَبْلُغَنَّ عِنْدَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا اگر تیری موجودگی دے اندر او بڑھاپے نو پہنچ جان ایک اونا وچو او کلاہما یدو میں وَلَا تَقُلْ لَهُمَا اُفٍ تے ماپیاں دے کے اف نہیں کرنا وَلَا تَنْهَرْهُمَا اونا نو چڑکنا نہیں وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا ماپیاں نہ جدو گل کرنی ہے ادب نال کرنی ہے امی نو امی جی کہہ کے بلانا ابو نو ابو جی کہہ کے بلانا تے جے تیرے ماپے ٹور جان واغفظ لہما جناح ذل من الرحمہ میں رب دے کے دعاوا کریا کر اللہ جویں میری ماں نے میرے تیرے ہم کیتا ہے جویں میرے باپ نے میرے تیرے ہم کیتا ہے اللہ سونیا تو بھی امنا تیرے ہم کر وَقُرْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا اللہ میرے ماں باپ تیرے ہم کر دے اور ترجمہ اے وے وَبِالْوَالِدَيْنِ احسانا ایتے عدب دا حکم نہیں ایتے احترام دا حکم نہیں ایتے کی آڈر ہے وَبِالْوَالِدَيْنِ احسانا والدین دینال احسان کرنا اور او ویلا سامنے رکھ جارا جدو تو دنیا تے پیدا ہویا تو پانی منگن جو گا نہیں تو دودھ منگن جو گا نہیں تو پیشاب کیتا اپنا کپڑے بدلن جو گا نہیں جدو تیری ضرورتہ تیرے باپیاں نے پوریاں کیتیاں نے اور جدو تیرے منگن تو بغیر تینو تیری ماں دودھ پھیلم دی رہی ہے تیرے منگن تو بغیر تیری ماں تینو کپڑے دم دی رہی ہے آئے تینو بین منگیاں کپڑے بھی مل دینے بین منگیاں دودھ بھی مل دے آج تو جوانیاں چڑھ گیا تیرا باپ تیرا باپ پینا ڈول دے پتے نو ترسدہ پھردہ ہے اور تیرا باپ ایک شربت نو ترسدہ پھردہ ہے اور تیرا باپ دوائی نو ترسدہ ہے جوان اولاد رشتہ دارانو جا کے امدہ منو دوائی لے دے ہو منو سوٹ لے دے ہو منو چادر لے دے ہو ٹھنڈ بڑی ہے قرآن امدہ وَبِالْوَالِدَيْنِ احسانا والدین دے نال احسان کرنا ہے اور احسان دا معنی سمجھا دیا میرے تے توڑے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا والدین دے نال احسان کرنا ماں باپ نال کیڑی ماں ہائے ہائے کیڑی ماں جگہ دے پیر فرمان دینے حضرت داؤد علیہ السلام دا دور ہے دو عورتاں لڑ پئی آپس دے اندر تے لڑ دیا جناب داؤد پیغمبر کول آ جاندی آنے ایک بچہ نہ پکڑیا تے نبی فرنا داؤد فرمان دینے کی گل ہے حضرت سلیمان پیغمبر بھی نے تے آندی ہے ایک آندی ہے بچہ میرا ہے دو چی امدی بچہ میرا ہے دو میں آپچ لڑ پیانے اے اللہ دے نبی دے سامنے بیٹھی آنے اللہ دے نبی سامنے بیٹھے نے دے بیٹھیاں اے نا دو وادیاں گلہ سن دینے کوئی نہیں ہار دی دو میں امدی نے بچہ میرا ہے حضرت سلیمان پیغمبر اٹھے اندر جا کے تلوار لے امدی ہے دو میں کی لیا نے تلوار کیوں لے امدی ہے آندے نے تُسی من دیا نہیں
نہیں ایک دا بچہ بگیاڑ کھا گیا تو آنی بچہ میرا ہے اے امنی بچہ میرا ہے انج کرو میں بچے دے دو ٹکرے کر دینا وا ادھا تو لے جا ادھا تو لے جا تے جڑا بچہ نہیں سی انہیں زمین تے لٹا دیتا ہے آندھی ہے بالکل ٹھیک ہے انجی کر دے ہو تے جس ماں دا لال ہے جس ماں نے جنم دیتا ہے راجے جنگ والے چیخا مار کے رو پندی ہے آندھی اللہ دے نبی جی ایک کم نہ کرے آجے جمیل پٹی صاحب آندھی ہے ایک کم نہ کرے آجے تاری عبدالستار صاحب گل سمجھن والی جے آندھے نے کیوں کہہ لگی انج کرو بچہ انہوں دے دے ہو اے دیکھو روے گا میں وے کے گزارا کر لوانگی لیکن میں وے کے دل بلا لوانگی میں وے کے اپنا وقت نگا لوانگی اللہ دے نبی سمجھ گئے جنہیں بچہ زمین تے لٹایا اودا نہیں اے بچہ ایدائے جڑی چیخا مار کے رو رہی ہے آئے اے ماں دا دل ہے لوگوں اے ماں دا محبت ہے اے ماں دا پیار ہے اور جڑی گل میں سنا لگا آمینہ دلال علیہ السلام نے فرمایا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آقا فرماندے نے عمر میرے قریب آ جا جی سونے فرمایا عمر ایک گل یاد رکھی ہو سکتا تیرے دور حکومت دے اندر یمن وچوں ایک بندہ آئے گا جدا نام اویس ہوئے گا کرن قبیلے نہ او دا تعلق ہوئے گا قرآن دعویٰ بالوالے دین احسانا والدین دینا احسان کرنا احسان کرے گا ملے گا کی فرمایا عمر جے تیرے دور دے اندر آیا تیری او دینال ملاقات ہوئے گی عمر جدو ملے گا او دے کولو اپنے واسے دعا کروا لوی او دے کولو دعا کرا لوی عمر پر سننے نے صحابہ بھی بڑے حیران نے عمر صحابی ہے تے جدے کولو دعا کرانی او تابی ہے کروڑا تابی مل جان صحابی دی جوتی دی خاک دا مقابلہ نہیں کر سکتے تے صحابی تابی کو دعا کرائے تے دعا کران والا بھی کون ہے کنوں کیا جا رہے ہیں جیڑا رائے زمین تے دے وے اسمالہ تو جبریل قرآن لے کے آ جائے امی جی زینب فرما دیا نے عمر تیوں اللہ نو کنا پسند ہے انج لگدا قرآن تے آمینہ دے لال تے ہوں گے انج لگدا جویں تیری رائے دے مطابق ہوندا ہے تیرے نال مشورہ کر کے قرآن ہوندا او عمر جنوں میرے آقا فرماندے نے عمر تیرا جاہو جلال اینا ہے جنہ گلیاں چو تو لنگ جائے شیطان مستقر رستہ چھڑ دیندہ ہے اکوڑا کیڑا عمر ابو بکر آئے مرید بن کے آئے عثمان آئے مرید بن کے آئے علی آئے مرید بن کے آئے طلحہ آئے مرید بن کے آئے زبیر آئے مرید بن کے آئے بدر والے آئے مرید بن کے آئے احد والے آئے مرید بن کے آئے عمر مرید بھی بن کے آیا تے آمینہ دے لال دی مراد بھی بن کے آیا ہے اس عمر نو کیا جا رہے ہیں عمر تو او دے کولو دعا کروانی آنے سبحان اللہ حضرت آقا دنیا چھڑ گیا نے جناب ابو بکر صدیق دا دور گزر گیا ہے ان حضرت عمر دا دور ہے سبحان اللہ کدا دور ہے بولو کدا دور ہے تمہیں یارو مبارک ہو عمر بن خطاب آیا عمر دا دورے عمر آئے نے پتہ لگا یمن جو لوگ حج کرنا آئے نے حضرت عمر جا کے پوچھ دے نے یمنیاں دے خیمے کتے نے آؤ لگے نے خیمے یمنیاں دے پوچھ دے نے او یمن والے ہو تو اڈے اندر کوئی اویس نام دا بندہ آیا سارے آندے نے اسی نہیں جان دے ایک دو تین کنے قبیلے
किन्ने खैमे वाले ने पूछे ओवैस करनी है जैसी नहीं जान दे नाले मेरा उमर पूछ दे नाले उमर रोई जा रहे आंदे ने अल्लाह ये आंदे ने असी जानते नहीं तू कई साल पहलो तस्करे मुहम्मद की जुबान ते करवा दिते ने अल्लाह तू तस्करे आमिना दे लाल दी जुबान ते करवा दिते ने पुछ दिया एक खैमे वाले कह लगे हाँ असी ओवैस नूं जानने ओ साडा मुलाजम है ओ बार बकरियां पिया चारदा ऊंट पिया चारदा जनाबे उमर रोई जमदे ने आंदे ने मैं दुआ कराना आया आए उमर अगे पहुंचे ते की वेखिया इधर बकरियां चर रही ने राजा जंग वाले हो रायविंड वाले हो ऊंट पे चरदे ने इधर ओवैस ने हाथ बन्ने ने ते मेरा ओवैस नफल पिया पढ़दा है जेड़ियां सिफतां रब ने बयान कीतियां ने वा इबादुर रहमानिल्लज़ीना यमशूना अलल अर्ज़ हौला वा इज़ा खातबहुमुल जाहिलूना क़ालू सलामा वल्लज़ीना यबीतूना लिरब्बिहिम सुज्जदन व क़ियामा उमर वेंदे ने ओवैस नमाज पढ़ रहे ते जदों जनाब ओवैस ने सलाम फेरे कह लगे तेरा नाम ओवैस है जी मेरा नाम ओवैस है राजा जंग वाले हो जे तुहाडा इमाम ताजा होया ते सुबहान अल्लाह सुन के कह दे जे आंदे ने तेरा नाम ओवैस है जी मेरा नाम ओवैस है तेरा ताल्लुक करन कबीले नाल जी मेरा करन कबीले नाल ताल्लुक है ते गल पता की पहली गल वे तेनों अल्लाह दे नबी सलाम देंदे सन हाय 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 तेनों अल्लाह दे नबी सलाम देंदे सन हजरत ओवैस करनी रहमतुल्लाह अलैह दी अखां डुल पईयां हाय एडा वड्डा सिला क्यों मिलिया एडा वड्डा मुकाम क्यों मिलिया आंदे ने तुसी कौन हो कह लगे मैनू छड़ हाथ चुक के दुआ कर अल्लाह मेरे ते राजी हो जाए अल्लाह मैनू मुआफ कर देवे ये कौन कह रहा जिदी जिंदगी दे अंदर 52 दफा नबी पाक ने फरमाया उमरो फिल जन्ना उमरो फिल जन्ना उमरो फिल जन्ना हजरत उमर कहंदे ने दुआ कर दे आज ते कह लगे मैं की दुआ करा उमर फरमांदे ने दुआ कर अल्लाह मैनू मुआफ कर देवे अल्लाह मेरा अगला सफर आसान कर देवे जनाब ओवैस भी रोई जांदे ने अमीरुल मोमिनीन उमर भी रोई जांदे ने आंदे ने तुसी कौन हो मैं तुहाडे लई दुआ करा तुसी कौन हो आंदे ने मेरा नाम उमर बिन खत्ताब रज़ी अल्लाह तआला अन्हु जनाबे उमर दा नाम सुनिया ओवैस मेरे उमर दे कदमां च बह जांदा आंदा अमीरुल मोमिनीन तुसी दुआ करनी है कि मैं करनी है मैं ताबी हां तुसी सहाबी हो तुसी मेरे लिए दुआ करो मैं ते अज तक आमिना दे लाल दा चेहरा नहीं वेखिया तुसी ते जुमे भी पढ़े ते आमिना दे लाल दे सामने बह के पढ़े ने नमाज़े तरावियां पढ़िया मुस्तफा दे पीछे फजर पढ़ी ते आमिना दे लाल दे पीछे जोर असर मगरिब इशा पढ़ी आमिना दे लाल दे पीछे तहज्जुद पढ़िया मुस्तफा दे पीछे तुसी बदर ओह जंगा च लड़े नबी दे नाल इस तो बड़ा एजाज है तुसी अपनी बेटी दा रिश्ता दे के मुहम्मद नू अपना जवाई बना लिया है तुसा आमिना दे लाल नू जवाई बनाया तुसी मेरे लिए दुआ करो हजरत उमर फरमांदे ने एक गल दसना ओ तेरा सिर चिट्टा तेरा दिल नहीं कीता मैं नबी पाक नू मिलावा कह लगे अमीरुल मोमिनीन किदा दिल नहीं करदा वज़ुहा दे चेहरे दा दीदार करे वल्लैल इज़ा सजा
सजा दिया कालियां जुल्फां दा दीदार करे गल एवे दिल बड़ा करदा सी पर की करदा उमर जी मेरी अम्मी बीमार सी मेरी मां बीमार सी मैं जदों भी कहना अम्मी मैनू एक बारी नबी पाक दा चेहरा वेख लैंदे अल्लाह मेरे गुनाह मुआफ कर देवेगा अम्मी ने कहना पुत्र वैस जे तू टुर गया मैनू दवाइयां कौन देवेगा मैनू मेरा ख्याल कौन रखेगा मेरी खिदमत कर ले अल्लाह तेरे ते राजी हो जाएगा मेरे उम्र दियां ढाइयां निकल गईयां उवैस नू सीने ला के फरमांदे ने उवैस मैनू अज पता लगा सहाबी तेरे कोल दुआ क्यों करवा क्यों आया करवार ये सारियां जिन्नियां तेनू इज्जत मिलियां ने मां बाप दी खिदमत दी वजह तो मिलियां ने मापियां दी खिदमत कर ले मापियां दी खिदमत कर ले जे तू जन्नत लैनी है जे तू रब दे करीब होना चाहना है हजरात मां दी खिदमत करया कर वेख ला वैस करनी नू इज्जत मिली है मां दी खिदमत दी वजह तो और मैनू याद आया इमाम अहमद बिन हंबल रहमतुल्लाह अलैह अपनी पूरी जिंदगी दे अंदर कदी मकान दी छत ते चढ़ के नहीं वेखिया मकान दी छत मुक्तदी आंदे ने इमाम साहब एक गल असी बड़े बड़े लोगों को छत्ता ते वेखने आ तुहानू कदी अपने मकान दी छत नहीं वेखिया इमाम साहब फरमांदे ने नहीं वेखोगे जब तक मेरी अम्मी जिंदा है कह लगे वजह कह लगे सेन दे अंदर अम्मी बैठी हुंदी है मैं पौड़ियां तां नहीं चढ़दा किदे मां तो उच्चा होवा ते मेरा अल्लाह नाराज ना हो जाए मेरा अल्लाह नाराज ना हो जाए हजरात वजह की वबिल वालिदैन एहसाना वालिदैन दे नाल एहसान करना नेकी करनी है और नेकी दा माना भी समझा दे दोस्तां दी गल भी पूरी हो जाए मेरे ते तुहाडे आका जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम कारी मुहम्मद अशरफ साहब दे बेटे नू अल्लाह ने कुरान दी दौलत ना माला माल कीता एक गल मैं उत्थे भी सुनाई सी ये तो एक बाबा जी ने बाबा जी अरशद साहब उन्हें मैनू फोन करके फरमाया मैं उमरे ते आया पुत्र आवाज उच्ची है अम्मी आशा वाली गल सुना दे मैं हरम च बैठा वा मुहम्मदी साहब मैं तुहाडे लई दुआ करांगा तो वाकया एक बारी सुना दियो मेरे रिश्तेदार बैठे ने आवाज उच्ची है मैं भी तुहानू वो भी अर्ज कर देवां लोगो ये हदीस बयान अम्मी जी आशा कर दिया ने अम्मी फरमांदिया ने नबी पाक दी वारी मेरे घर आका सौ गए जदों मेरे आका उठदे ने बिदार होए ने कदी आका मुस्कुरान लग पैंदे ने ते कदी रोन लग पैंदे ने अम्मा आशा फरमांदिया ने फिदा का उम्मी व अबी या रसूल अल्लाह मापे कुर्बान करा सोरिया क्यों रोंदे हो क्यों हसदे हो आका फरमांदे ने आशा जदों मैं सौ गया अल्लाह ने मैनू ख्वाब अंदर जन्नत विखा दी है जाना जे वेख लो यार जाना जन्नत सज्जाद चौके बोलो हाँ खड़ा करो जिन्ना जिन्ना जन्नत जाना या अल्लाह आसमान दे फरिश्ते भी आए ने कबूलियत दियां घड़ियां या अल्लाह सब नू जन्नती बना दे कह जो आमीन अल्लाह सब नू जन्नती बना दे आका फरमांदे ने आशा सोनिया की गल है क्यों हस रहे हो कदी रोन लग पैंदे हो फरमाया जो मैं सुता वा ना ते अल्लाह ने मेनू ख्वाब अंदर जन्नत विखाई है मैं जन्नत में ना मिराज वाली रात याद आ जाती है विच जन्नतां दे अजब नजारे होणगे उत्ते रहमतां दे चलदे फवारे होणगे भुजी हुई मच्छी दी मेहमानी होवेगी हमेशा रहन वाली जवानी होएगी मच्छी दे ज़ाके लजीज ते करारे होणगे विच जन्नतां दे अजब
نظارے ہونے گے وسیق الذین اتقوا وسیق الذین اتقوا ربهم الی الجنت زمرا حضرات و جنت ملی ہے امی عائشہ فرماندیاں نے سونے پھر کی ہویا فرمایا جنت بڑے بڑے پیارے محل نے بڑے بڑے سونے محل نے بڑے بڑے چمکدار محل نے آقا فرماندے نے میں جنت ویندہ ایک محل دے قریب گیا میں کی وینا اس محل دیاں خوشبوواں وکھریاں نے اس محل دیاں روشنیاں وکھریاں نے میں ہور قریب ہو کے وینا اس محل دے وچوں قرآن پڑھن دی آواز آ رہی ہے قادی اچھی بولو قادی سارے نے بول دے قادی اللہ قرآن نہ پیار نصیب فرمائے کیا چھوڑو آمین قرآن پڑھن دی آواز آ رہی ہے امی فرمان دیا نے سونے آؤ کونے فرمایا عائشہ تنو پتا میں او دو بولنا جدو اللہ بولائے جدو اللہ بولائے والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی دل چڑیا جبریل آ گیا آقا فرماندے نے جبریل جی جی سونیا حاضر فرمایا جڑی رب نے جنت وہائی ہے جنت دے اندر قرآن کون پڑھ رہے ہیں اللہ دے نبی جی جنت قرآن کوئی نہیں پڑھ رہے کو گل دی سمجھ آئی جی بولو آئی سمجھ جبریل کون قرآن پڑھ رہے ہیں تے جبریل آندے سونیا جنت تے میرے نبی دی خواب جھوٹی بولو نبی دی خواب وہی ہوندی ہے کون پڑھ رہے ہیں سونے جنت نہیں پڑھ رہے ہیں ادھر میرے وال ویکھ ذرا آقا فرماندے نے پھر فرمایا سونے ایک تواڈا صحابی ہے کہو سبحان اللہ ایک تواڈا غلام ہے سونے پتہ نہیں اللہ نو دے کیڑے عمل پسند لے آقا قرآن زمین تے پڑھ دے آواز اللہ جنت اندر پہنچا دیں دے قرآن کتے پڑھ رہے ہیں بولو کتے پڑھ رہے ہیں زمین تے آواز جنت جا رہی ہے سبحان اللہ تے آقا فرمان دے کون ہو سونیا ادانا حارثہ بن نعمان رضی اللہ تعالیٰ عنہ آقا فرماندے نے بلایا جائے متنصر صاحب گالو سنوالی ندیم بابر صاحب اینجلہ حارثہ بن نعمان آئے نے نبی پاک نالے ویکھی جا رہے نے تے نالے روئی جا رہے نے او دے چہرے والے ویندیا رو رہا نے آقا فرماندے نے حارثہ کیڑے عمل کرنا اللہ دے نبی جی کی ہویا فرمایا اللہ نے تینوں بڑی عزت عطا کر دیتی ہے سبحان اللہ سونیا ہویا کی ہے فرمایا پہلوں دس کیڑے عمل کرنا آندہ سونیا عمل دی گل ہے ہوتے کوئی نہیں ایڈے آقا دو عمل میرے اندر بڑے پکے نے آقا فرماندے نے او کیڑے نے سونیا پہلی گل آج تک کدی ماپیاں دی نافرمانی نہیں کی تھی کدی ماں دے کے اچھا نہیں بولیا کدی اپنے ابو جی دا دل نہیں دکھایا اللہ او دے رسول تو بعد سب تو زیادہ عزت کرنا تے اپنے ماپیاں دی کرنا اپنی امی تے ابو جان دی کرنا تے دوجی گل قرآن روزانہ پڑھنا وا آقا صحابہ دے اندر اعلان کر دیندے نے میرے صحابیوں اے دے دو عمل اللہ نو کنے پسند آئے نے قرآن زمین تے پڑھ دائے اللہ نے قرآن پڑھن دی آواز جنت اندر پہنچا دیتی ہے مادہ خدمت گزارے اچھی بولو کدا تھوڑا جا ساتھی اگے ہو جو ذرا تاکہ پیچھے ساتھی پریشان نے اگے ہو جو ذرا اگے قریب آ جو ذرا ادھر لے بھی ساتھی ہو جو قریب تاکہ ذرا ماشاءاللہ تاکہ پچھلے ساتھ جگہ مل جائے اگے آ جو سارے جگہ باہر بیٹھے ہو آ جو باہر لے ساتھی کھلو کے ویندر اگے آ جو تھوڑا جا ادھر ماشاءاللہ کافی جگہ قریب آ جاؤ بس چاند ایک دو باتیں عرض کرنی ہیں انشاءاللہ توجہ فرمانا ذرا مادہ تابعدار ہے
قرآن زمین تے پڑھدا بولو آواز کتے جا رہی ہے ماں باپ دے تابعدار بن جا اور ماں شیخ عبد الرحمن سدیس کعبۃ اللہ دا امام لاہور تشریف لے آئے نا تے انہوں نے میڈیا نے سوال کیتا کہ بادشاہی مسجد دی کسے نو گدی مل جائے او بڑا خوش نصیب ہے تے تانوں کو نیکی یاد ہے تانوں او مسئلہ ملیا جدے تے محمد رسول اللہ نے نمازاں پڑھائیا جدے تے ابو بکر صدیق نے نمازاں عمر عثمان علی او ممبر ملیا جدے تے آمینان دے لال نے جمعے پڑھائے نے وہ عمل یاد ہے تے امام کعبہ دیا اکھا ڈول پیاں فرما لگے ساریاں میری ماں دیاں دعاوان ساری میری ماں دیاں دعاوان کہنے لگے عمر تھوڑی سی کر مہمان ہونے سارے تے میری امی نے 2-3 قسم دا سالن پکایا میں باہروں آیا وہ ایک برتن بیا سی وجہ بڑا میں سارے چوکنا سالن ایکو پانڈ جی کٹھے کر دی ادھر امی آئی میں لک گیا تے بندہ جتھے بھی لکے کمرے جو ماما دے دل تے تڑک دے رہے ہیں کیوں جی ماما دے دل آندیاں نے یاد دعاوا مادیاں کیسیاں ٹھنڈیاں نے بچھاوا مادیاں پتر جب تک کر نہ آوے رین بوہے تے نگاوا مادیاں کیسیاں ٹھنڈیاں نے بچھاوا مادیاں کہنے لگے سالن میں رلا دیتا میری امی آ گئی میں اس پیچھے کے دیوار دے لک گیا تے میری ماں نے میرا آ کے سجا کن پکڑ لیا تے آندھی ہے جب ترمان کی کیتا ہی میں سیر دی پکان دیا تے آندھے نے میں چپ رہا تے ماں گسے ویچ تے پتا کی آندھی جھاٹ ٹور جا اللہ کرے اللہ تینوں کے دے کعبۃ اللہ دا امام بنا دے وے آئے ماں دے غصے دے الفاظ بھی او دی چاہو جلال نو انہیں پسند آئے ماں دے لفظ رب نے قبول کر کے عبد الرحمن و نبی دے مسلح تے منبر دا وارث بنا دیتا ہے ماں دیا دعاواں کو مولی گال لے ایوے کہنے والا کہندہ جاواں صدقے میں مان دے نام اتوں جڑے اپنی مامانا پیار کر دے اچھی کہ وہ سبحان اللہ جنہوں اپنی امینا محبت وہ بولے گا جنہوں نہیں آنا بولے جاواں صدقے میں مان دے نام اتوں جاواں صدقے میں مان دے نام اتوں ماں اکھیا سینے ٹھنڈ پیندی جدو ویرو پیار نل ماں کہیے انج لگدا جی میں ہوٹاں تے کھنڈ پیندی جیڑا کردہ توہین ماں باپ دی انہوں دوواں جہانا وچ پھنڈ پیندی تے جیڑا کردہ عزت ماں اپنی دی محمدی او دی کدے نہیں یارو پنجے کنڈ پیندی ماں دیا دعاواں ابو بکر نو لگن رب صدیق بنا دے عمر نو لگن فاروق اعظم بن جان عثمان نو لگن شرم و حیادہ پیکر بن جائے علی نو لگن فاتح خیبر بن جائے بلال نو لگن محسن مصطفیٰ بن جائے ماں دیا دعاواں تم مولی گل لے اللہ اکبر اللہ ماں ایک باغ بہشت دا بوٹا ٹھنڈیاں جسریاں چھاواں در در دے تکے پین اونانو مر گیا جنہ دیا ماما
गुजराले लगे गुजरात शहर है उहदे नाल कुजा शहर है कुजा दा इकरमा की नाम है इकरमा गलत बयानी बह गया गलत बंदियां दा जराना लग गया उम्र 11-12 साल है दो गल्लां आखिर ते करनियां दिल ते हथ रख के सुनिया तवज्जो नाल पूरी तवज्जो रात सारी फिरदा रहिंदा फिरदा फिरदा आया इधरों आके 4 पैते लेटिया उधर फजर की अजान हुंदी है अल्लाह अकबर दुआ करो अल्लाह जे औलादा दितियां नहीं नमाजी बना दे अल्लाह औलादा दितियां नहीं मापियां दी अखां दी ठंडक बना दे मां जदों वेखिया इकरमा सुता ते मां जाके इकरमा नूं उठांदी है वे इकरमा उठ पे फजर दी नमाज दा टाइम हो गया चल चल के नमाज फजर दी पढ़ के आ अच्छा मां जाना वा मां उठांदी है अगों मां नूं घूरियां पा के वेंदा है आए मां एदा बाप दुनिया तो चला गया और वीर भी कोई नहीं ते भैन भी कोई नहीं मां एदे सहारे जिंदगी गुजार रही है अज बचपन दे अंदर ही मां नूं घूरियां पा पा के वेंदा और राजा जंग वाले हो रविंड वाले हो जिस वक्त मां ने थोड़ा जा गुस्से ना उठाया ए गुस्से नाल उठदा ते सामने वेंदा लस्सी बनान वाली मदानी पई है और जड़ी वड्डी चाटी वाली मदानी हुंदी है ए गुस्से नाल मां ने उठाया उठ के इन्हें मदानी फड़ी है जोर नाल मां दे मुंह ते मार देंदा आए मुंह दे मां दे दंद वार डिग पैंदे ने मां दे खून दे फुहारे चल पैन जदों इन्हें मां दियां चीखा सुनिया जल्दी नाल उठदा बस्ता पड़िया ते स्कूले नस जांदा है ए दौड़ गया महल्लेदार आ जांदे ने आके इस वडेरी मां नूं उठा लेंदे ने उठा के इनू पानी पिलाउण दी कोशिश कर रहा ने ए जिवें पानी दी नहर चलदी है जिवें तेज बारिश चलदी है इस बुक हड्डियां दा मां है मां दे अज करके मुंह चो खून पिया चलदा है वल्लेदार कह लगे यार हंबाई वाले नूं बुलाया जाए 1122 वाले नूं बुलाया जाए गड्डी भी आ जांदी है उन्हां के 2-3 टीके लाए अम्मा दा खून रुक जांदा है जल्दी ना लिया के उन्हां 4 पैते लिटा दिता है आंदे ने जल्दी करो इस मां नूं एमरजेंसी दे अंदर ले जाओ इंज लगदा जिंदगी जिंदगी दे साह पे टुटदे ने हजरात मां नूं 4 पैते पान लगदे ने मां उठ पैंदी है उठिए ते कहंदी किधर जाना अम्मा तेरा खून पिया वगदा है असी तेनू लैके जाना चाहते हैं हॉस्पिटल दे अंदर कहंदी ठीक है चल ले आ रूही मुंह दे अंदर दिती है सिर दा दुपट्टा ला के अपने मुंह ते बन लेंदी है उधर गड्डी दा दरवाजा खोलिया गया ते मां बजाए गड्डी दे बैठदे अंदर चली जांदी है जाके परात फड़दी है ओदे अंदर आटा पांदी है ते गुन्नन लग पैंदी है आटा गुन के देसी घ्यो दे 2 परौंठे पकांदी है इधर 2 देसी आंडे लेंदी है ओनू आमलेट बना लेंदी है आंडा बना के रोटी दे उत्ते रख के कहंदी है नाल दे बच्चे नूं आवाज दे के आ मैं हॉस्पिटल चली आ शायद मेरा टाइम लग जाए आ रोटियां पकड़ ले मेरा पुत्र इकरमा भूखा स्कूले चला गया है मेरा बेटा इकरमा भूखे स्कूले चला गया है जा जा के मेरे बेटे नूं रोटी दे के आ लोकी आंदे ने अम्मा तू किवें दा दिल रखदी है अम्मा तेरा किवें दा दिल है ओने जालिम ने तेरे मुंह ते मदानी मारी है तेरे अगले दंद भी बाहर आ गए ने खून रुकदा नहीं पिया टीके ला ला के खून रोक रहा ने तेनू करूलियां करा करा के खून रोक रहा ने ते मां ने सबक की दिता मां कहंदी है वे भरा ना लड़े भरा बदले ले लैंदा जे मामा भनेवे ना लड़े भनेवा बदले ले लैंदा भनेवा मामे कोलों बदला ले लैंदा वे अल्लाह जुल जलाल दी कसम है एक मां ही है जिहड़ी पुत्रा कोलों बदला नहीं लैंदी एक बाप ही है जिहड़ा पुत्रा कोलों बदला नहीं लैंदा हजरात इकरमा नूं रोटी भेज के मां ने साबित कर दिता
دیتا ہے پتر کو پتر ہو جاندے نے ماپے کو ماپے نہیں جو ہوندے ماپے آندہ دل نہیں جے بدلدا ماپے آندہ سر نہیں جے بدلدا تائیں تے قرآن دعوت دے رہے ہیں وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُ بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا ادھر قرآن کہہ رہے ہیں وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا وَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا ماں دا دل جے اے ماں دا دل جے او جڑی ماں دیاں دعاواں نال اللہ بلندیاں دے وے نہ ماں دا دل دکھایا کر اس کتاب دے اتارن والے دی قسم جے میں ازما کے ویکھیا بندے نو جنیاں استا اللہ دیندہ ماپیاں دیاں دعاواں نہ دیندہ جے میں اپنی گل کرنا ہوٹلہ تے کم کرنا بسا دے اندر چیزاں ویچنا سا تے میری ماں نے رب دے کے رونا اللہ میرے عبدالغنی نو نبی دے منبر دا وارث بنا دے اللہ کدوں ویلا آئے گا جدوں میرا پتر منبر رسول تے کھلو کے قرآن سنائے گا لوگوں آج 28 فروری ہے آج پورے 22 سال گزر گئے نے میری ماں نو جدائیاں دیتے ہیں 28 دا جڑا آج دا دن ہے جدو سال بعد دن آندا میرے کلیجے نو ہتھ پہ جاندا آج 28 فروری میری ماں دی وفات دا دن ہے میری ماں دی دنیا تو جان دا دن ہے آج پورے 22 سال گزر گئے نے 28 فروری بروز ہفتہ 98 دے اندر عبدالغنی واسطے دعا کرنے والی اپنے مالک نو جا ملی انہوں تے بھی ویکھنا نصیب نہ ہویا کہ میرا عبدالغنی منبر تے کھلو گیا میں اگلے دن اپنی ماں دی قبر تے کیا رہا سا نہیں میری اماں جے تینو رب اٹھا دیندہ اٹھ کے ویکھ اللہ نے تیرے پتر نو کنیا عزتاں دتیاں ماں اٹھ کے ویکھ لے تیرے پتر دی عزت ہے یہ اللہ نے تیرے پوترے حفظ انعام الرحمن محمدی نو کنیا عزتاں دتیاں تیری دعا نال تیرا پتر خطیب بنیا تے میری دعا نال میرا بیٹا انعام الرحمن فیصلہ آباد خطیب بنیا مرضیاں میرے رب دیاں اے ایسی نعمتاں نے ٹور جاؤں تے دوبارہ نہیں جے مل دیاں لوگوں ماں دی عزت کریا کر اور میں آخر جندر گل مکاوا میرے تے توڑے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیس بندے دے ماں باپ ناراض نے او لانتی ہے فرشتے ہو دیتے لانتا باندے نے ایک بندے دی بیوی فوت ہو گئی بیوی فوت ہون دے بعد انہیں شادی کر لئی ہے شادی کرن دے بعد کچھ عرصہ گزرے 6 یا 7 سال گزر دے نے تے 6-7 سال گزرم دے بعد اپنے بیٹے نو سامنے بٹھا لیا تے بٹھا کے کہنے لگا ایک گل تے دسنا ابو جی کیڑی گل ہے آندہ بیٹا ماں بہتا پیار کر دیا کہ جڑی جمن والی فوت ہو گئی ہے او پیار کر دی ہے اور جمن والے ماپیا ورگا کو پیار دے سکتا ہے بہتا پیار کر دی ہے کہ جڑی فوت ہو گئی ہے آندہ ابو جی جڑی میری سکی فوت ہو گئی ہے او امی جھوڑ بڑے بول دی سی اے ماں سچ بول دی ہے
आंदा मैं सवाल कोई करना, जवाब कोई पिया देना। कहंदा अबू जी की सवाल होया? मां बहुता प्यार कर दियो। अबू जी जेड़ी टुर गई है झूठ बड़े बोलदी सी ते ऐ मां सच बोलदी है। आंदा सवाल कोई है ते जवाब कोई है, मैनू दसना। आंदा अबू जी सुन लो। मैं क्या जम्मन वाली मां झूठ बोलदी, जवाब है दिता सच बोलदी है। आंदा अबू जी जदों मैं जम्मन वाली मां नू तंग करना सा, मैनू उन्हें कहने घरों दफा हो जा, अज तेनू रोटी भी नहीं देनी, पानी भी नहीं देना, खर्चा भी नहीं देना, ते तेरे अब्बू नू शिकायत ला के तेनू मार भी पवानी है। मैं घरों निकल गया, अज रोटी नहीं मिलनी। कह लगा मैं टुर गया यार, खेडन लग पिया बच्चा सा। जू ही 12 बजे मेरे कन्ना च आवाज आउंदी है, मेरी मां पुछदी है वे मेरा पुत्र ते नहीं किते वेखिया, मेरा लाल ते नहीं किते वेखिया, मेरा बेटा ते किते नहीं जे वेखिया। कह लगे मां ओ सामने पिया खेड़दा। आंदा जदों मैं आवाज सुनी ते मैं वेखना मां वल ते मां आ जांदी है। मैं वेखना मां गुस्से च जदों मेरे वल वेंदी है ते अम्मी मुस्कुरा पैंदी है। सुभान अल्लाह, मेरी मां मुस्कुरा पैंदी है ते कह लगे मेरी मां ने बाजू तो पकड़िया, मैनू सीने लाया ते चुक लिया। मैं क्या अम्मी तू किते ले चली है? घर लै गई है, जाके हथ धोआए मुंह धोआए रोटी खुआन लग पई अपने हत्थां नाल। मैं क्या अम्मी तू ते मैनू कहा सी मैं रोटी नहीं देनी, तेनू पानी नहीं देना। ते कह लगी वे कमलिया तेनू किन्ने कहा औलाद ना खावे ते मावां खा लैंदियां ने। वे तेनू किन्ने कहा औलाद ना खावे ते मापे खा लैंदे ने। कह लगा अम्मी झूठ बोल के भी खाना खवा देंदी सी ते आ जेड़ी मतरई मां है इनू 3-4 दिन पहलों मैं तंग कीता ते इन्ने मैनू घरों कढ़ के कहंदी है मैं तेनू खाना नहीं देना। बाबा एडी सच्ची है, 4 दिन हो गया तेरा पुत्र गलियां च मंग मंग के खा रहा, कदी किसे दा दरवाजा खड़काउंदा, कदी किसे दा दरवाजा खड़काउंदा। कहंदा पुत्र बस कर, मैनू गल समझ आ गई है। मावा जिन्ना मर्जी प्यार मुतरयम दे लैन, अम्मी हजरत फातिमा कोलो हजरत अली पुछ दे नहीं फातिमा 4 महीने हो गए ने तेनू मैं कदी हसदिया नहीं वेखिया, फातिमा तेरे चेहरे ते मैं तबस्सुम नहीं वेखिया। ते नबी दी बेटी रो के आंदी है सोने अली, जिन्हां दे मापे टुर जान हासे कदों आउंदे ने, आम बंदे दी अम्मी टुर जाए ओनू हासा नहीं आउंदा। ते मेरी ते मां ओ खतीजा सी, मेरे अबू से सालन लैके आवे ते फरिश्ता आसमाना तो सलाम लैके आ जाए, आम बंदे दा बाप टुर जाए ओनू हासा नहीं आउंदा। ते मेरा बाप ते ओ सी जिन्हों अल्लाह ने पूरी कायनात दा सरदार बना दिता है। मापियां दी कदर करिया कर, मापियां दी इज्जत। इसे वास्ते कहने वाला आंदा बंदे अज लोड़ तेनू सुख चैन दी, करया कर खिदमत वालिदैन दी। बंदे अज लोड़ तेनू सुख चैन दी, करया कर खिदमत वालिदैन दी। कर इन्हां दे आराम दा ख्याल, पाले आए जिन्हां तेनू मुशक्कतां दे नाल, जाच तेनू दसी वही रहन सहन दी, करया कर खिदमत वालिदैन दी। एक बंदा पिंडी दे अंदर रोजाना लोकां नू खाना खवांदा। मैं एक दिन पूछया 2-3 दफा जांदा दफा को, मैं कहा इन्ने रोज फ्री खवाना? आंदा फ्री अम्मी खवांदी सी तो मैं क्यों ना खवावां। एक बंदे ने अपने माल बड़ा दिता, बस कूलर लवांदा ही ठंडे पानी दे। की करदा सी? कूलर लवांदा सी। कदी किसी शहर जा रहा, कदी किसी शहर, उन्हें पूछा कूलर क्यों लवाना? आंदा अम्मी अब्बू फौत हो गए ने, उन्होंने सदका जा रही। एक दिन किसी शहर आया, घर सुता, सवेरे फजर की नमाज पढ़न मस्जिद गया, घर के कोल कारी साहब आंदे ने हाथ चुको भाई अब्दुरहमान वास्ते दुआ करो, इन्हें मस्जिद कूलर लवाया, अल्लाह इन्हों हो जाए कौसर का पानी पिलाए। दुआ खत्म हुई, कहता कारी साहब ओदे वास्ते दुआ करो जिन्हें लवाया, मैं तो लवाया ही नहीं, मैं तो लवाया ही नहीं।
ایک بندہ بولیا کہندا عبدالرحمان کیوں جھوٹ بولنا ہے کل جو کولر ادھر لگا تیرا پتر عبداللہ کول کھلو کے فٹنگ کروا رہا سی کوئی گل نہیں سمجھ تانوں آئی ہوندی تو سبحان اللہ ضرور کہندے تیرا پتر کھلوتا سی ہے میرا پتر ویکھیا نکر جو پتر نماز پڑھدا پیا نال ہاتھ چوک کے دعا پیا کردا عبداللہ میں کی سنیا آندا ابو جی تسی امی ابو دے فوت ہون تو بعد صدقہ جاریہ بنے ہو مبارک ہوئے میں تہاڈی زندگی جو بن گیا ہوں آندا او پیسے کتھوں لے لی ابو جی میں سکولے پڑھنا نا تو میں فیس دین دیو خرچہ دین دیو میں گلا رکھیا تھوڑے تھوڑے پیسے بچان دیا ہوا الحمدللہ ابو جی دعا کرو من اللہ اور توفیق دے میں دے پہلا ہی لو آیا دیکھو ماں پیانا پیار کنی ماں پیانا محبت کنی حضرت ابو بکر صدیق کیا دیونا رضی اللہ تعالی ایک وری آخر تے دعا کر دیو رضی اللہ تعالی عنہ والدین فوت ہو گئے نے تے ابو بکر صدیق دنیا دا سارا مال دے جا رہے نبی پاک کئی جا رہے تھے ابو بکر بولو دئی جا رہے اور نبی پاک نے چندے دا اعلان کیتا نا جدوں حضرت عمر مال لے کے پڑی پانڈ انج رسول اللہ نے مار رکھیا نا تو ادھر میں لکشہ کچھا لگا حضرت عمر زمین تے رکھے نا مال پڑی صاحب انہاں گلیاں جو ویکھن لگ پے جدوں ابو بکر صدیق نے ہونا ہر جگہ تے ابو بکر وج جاندا ہر جگہ تے ابو بکر وج جاندا ہر جگہ تے ابو بکر وج جاندا نبی پاک رون لگ پے صحابہ نے خیال ہے فرمایا عمر ویکھنا چاہندا ہے میں بہتا مال لے آیا کہ ابو بکر لے ہوندے ادھر ابو بکر آئے چھوٹا جر مال لے آکے نبی پاک دے سجدے ہاتھ رکھ دیتا آقا فرماتے عمر کی لے آیا حضرت سونے ادھا چھاڑا ہے تے ادھا لے آیا ادھا چھاڑا ہے تے ادھا تو عمر پتہ کون 26.5 لاکھ مربع میل دا حکمران آقا فرماتے اینا مال حضرت سونے یہ دے کے جانا ہے اللہ نے پھر خزانہ پڑھ دینا کنارے ہے سونے ادھا دے ادھا چھڑ آیا ادھا لے آیا آقا فرماتے ہیں ابو بکر توں لو جب ابو بکر دا جواب سن کے ایمان تازہ آیا تو سبحان اللہ کہتا ہے جب ابو بکر توں عمر دا چھڑا دا لے آیا آدھر سونے تو لے ہوندہ کیا دی چھڑن دا تے کیا ہی نہیں تو کیا لے آؤ میں چاڑو پھاڑ لیا آقا ذرا رومال کھولو ایک سوئی سی کنڈا کٹن والی وہ بھی اج لے آ کے میں رب دا نام سنیا میں محمد اشارت قربان کر دیتی اللہ اکبر وہ صحابہ سانتاں جا اللہ نے صحابہ جیسا ایمان پیش کرو اللہ سانو والدین دا تابع دار بنائے پیر ولی اللہ شاہ صاحب بخاری اگلے دن سیالکوٹ جمعہ پڑھایا خالد خان صاحب نال سان پھر ساڑھے مرکز تشریف لے گئے بچیاں دا ادارہ بنایا 80 بچیاں الحمدللہ پڑھ رہی ہیں 80 بچیاں پڑھ رہی ہیں اور شاہ صاحب نے مغرب تو بعد درس دیتا فرمان لگے جے کہ جمعہ پڑھا اور راجہ جنگ دے اندر 5 لاکھ روپیہ لا کے مدرسے دا لینٹر پایا 3 لاکھ روپے دی اشاد ضرورت ہے پلستر ویرن اور دروازے وہ دے واسے جتے ایڈا رب نے مرکز بنایا 50-60 لاکھ روپیہ لگا یہ بھی انشاءاللہ کام ہو جانا تے جنہیں تو ہی بندے بیٹھے ہو 5-5 ہزار روپیہ بھی تو ایک بندہ دین لگو نا اللہ دے فضل و کرم دے نال 2-2 ہزار تو میں سمجھنا کہ اس سے خاطر جی انشاءاللہ کام ہو جائے گا اب دیکھو ماشاء خالد خان صاحب وے کے آئے نے انہاں ابتدا کی تھی ہے تو یہ تو ہی پتہ لگنا ہے ماشاءاللہ اٹھو ذرا ہمت مارو ہو ذرا اللہ دی رضا واسے آسمان دے فرشتے بھی آئے نے موقع بنے ہیں کوئی ساتھی خالی نہ جائے اللہ دی قسم فرشتیاں نے جو رب نو کہہ دینا اللہ نے کر دینا ساڑھی مسجد انتظامیہ ماشاءاللہ بھائی متنصر صاحب آئے نے انہاں ماشاءاللہ سیمن بھی کلیا لینٹر دے اندر گجرہ والے تو ندیم بابر صاحب مسجد انتظامیہ اٹھو ماشاءاللہ جمت مارو ہو جانا میری دعا ہے یا اللہ جیڑا تیرا نا سن کے تیرے نا دی لاج رہا کے اٹھے اللہ قیامت نو میرے مصطفیٰ دے تج جامع کوثر پہ لا دینا اٹھو ہمت مارو ذرا کیڑا ابو بکر صدیق بنو عمر فاروق بنو ماشاءاللہ جلدی کرو ہمت مارو ذرا جلدی کرو ذرا کیڑا بندہ اعلان کرے جی 10 توڑے میں اپنے ابو طرفوں دینا 5 توڑے اپنی امی طرفوں دینا آج تے ماں باپ نہ پیار ہے اور دوجے جڑے لوگ نے انہاں نو پتہ بھی ختم ساتا چالیا جائز نہیں
پھر بھی وہ جناب اپنے ماما دے نام ہوتے زمینہ اجاڑ دیندے نے. اٹھو اٹھو ماشاءاللہ جمن ور مارو ذرا جلدی کرو ذرا فٹافٹ کرو ذرا ماشاءاللہ جلدی کرو جلدی کوئی بندہ بھی خالی نہ رہے جلدی کرو ہمت مارو اٹھو ذرا بڑے بڑے ساتھی ماشاءاللہ جلدی کرو ہمت مارو ذرا جڑے مہمان خصوصی نام لکھے نے وچ شاہ صاحب نے ماشاءاللہ تشریف لے آئے نے وہ بھی اٹھو ذرا ہمت مارو ماشاءاللہ جلدی کرو جلدی کوئی ساتھی بھی خالی نہ رہے ایک ایک دو دو چار چار توڑے سیمنٹ دے پانچ پانچ توڑے سیمنٹ دے دیو گے اللہ دے فضل و کرم دے نال اللہ دی رحمت ہوئے گی ماشاءاللہ حساب لے کے جلدی کرو ہمت مارو ماشاءاللہ ہمت مارو علی اٹھ کے ذرا ذرا متنصر صاحب ہے پڑھو ذرا ماشاءاللہ اے پڑھو ارمال پڑھو ذرا پڑھو جلدی کرو جلدی ہمت مارو پڑھو ذرا جلدی کرو باہر نہ بھی اٹھو ذرا اٹھو ماشاءاللہ جلدی کرو جلدی ماشاءاللہ کوئی ساتھی بغیر خالی نہ جائے جلدی کرو ماشاءاللہ سیمنٹ چاہیے ہے چلو سیمنٹ سے پورا ہوئے کم سو کم تو اڈے میں پیار محبت دے نال جلدی کرو ماشاءاللہ 50 توڑیاں دا اعلان کرو سیمنٹ دا ایک بندے نے ہاتھ کھڑا کرنا ہے انشاءاللہ تے ویکھیا جے میرے مالک دی رحمت نال سارے دا ثواب لے جانا ہے. آقا نے فرمایا سی ابو بکر تو ایک نیکی ایسی کیتی ہے جہدا تینوں قیامت تک ثواب ملے گا. یا رسول اللہ او کی ہے؟ فرمایا سب تو پہلا کلمہ تو پڑھیا قیامت تک جننے کلمہ پڑھتے رہیں گے تینوں برابر دا ثواب ملدا رہے گا. اٹھو ماشاءاللہ جلدی کرو ذرا ہمت مارو سارے تواڈے میں تے چاہنا سا کہ گٹھیاں والی ویلی میں جمعہ پڑھاندا وڈی مسجد قاری اشرف صاحب والی لیکن چلو ایتھے شاورا رکھ لیا اوتے پھر سی انشاءاللہ کوئی پروگرام کرنا ہے انشاءاللہ جلدی کرو نا ماشاءاللہ تے کچھ بھی نہیں 5-7 ہزار روپیہ ہے تو واپس دے لو بھاویں ماشاءاللہ. کیڑا بندہ اعلان کرے میں دعا کرنا کہ جیڑا بندہ سب تو پہلا 2000 روپیہ دے میری دعا ہے اللہ نو ربی پاک صلی اللہ علیہ وسلم دا دیدار کروائے سوتے ہیں. ایک بندے نے اٹھنا سارے دا سواب ہونا پتہ لگ جائے 2000 روپیہ کیڑا اللہ دا ولی اٹھے انشاءاللہ میرے مالک دی رحمت دے نال 2000 روپیہ دیو ویکھو اللہ کنیا رحمتہ کردا ہے مارو جب جد کوئی فرق نہیں پیندا ماشاءاللہ ویکھو بزرگاں نے اگے بھی پیسے دیتے نے پھر 2000 روپیہ لیو جلدی کرو اٹھو ماشاءاللہ او بزرگاں کو پیسے پڑھو جلدی کرو ماشاءاللہ. اللہ اکبر اللہ بزرگاں دی محنت قبول فرمائے اللہ ایمان والی زندگی دے. دوسرا کیڑا اللہ دا ولی ہے جنہوں اللہ پاک نے انشاءاللہ میرے محبوب دے ہتھاں چوں جامع کوثر دا پانی پلانا 2000 روپیہ دیو اللہ دی رضا واسطے. چلو بھائی روز ایک ایک توڑا سیمنٹ دا 500 روپے دا توڑا سیمنٹ دا یار کو بہت ہے کوئی زیادہ تے مینوں دس دیو ایک ایک توڑا اپنی امی دی طرفوں اپنے ابو دی طرفوں دیو ہاں تے ویکھو اللہ کیویں بہار لاندا ایک توڑا سرمت اور سارے بہتا نہیں کہندا ایک ایک توڑا بیبیاں ماما پہنا کے میں گزارش کراں گا ماشاءاللہ جلدی کرو اٹھو نا میں والدین طرفوں بزرگاں صدقہ اے اصل صدقہ جاریہ ہوندا ہے. آ ویکھو بزرگ اللہ پاک انہاں دے مال چ برکت فرمائے او ویکھو ماشاءاللہ لو 2000 روپیہ وال اے جے ماں باپ دی محبت جنہ سنیا دل لا کے لیا ویلا ماشاءاللہ ایک بھائیہ بارو 500 روپے بار توڑیا کہ لیا بارو ماشاءاللہ اور کیڑا دوجہ توڑا اعلان کرے لوگ دوجہ توڑا سیمنٹ دا میں دینا اٹھ کے انہوں ویکھیا جے کیڑا اللہ دا ولی اٹھدا ہے اٹھنا ہو نہیں ہے انشاءاللہ. یاد رکھو جدو نیکی کرو نا آخری سمجھ کے کریا کرو پتہ نہیں دوبارہ موقع ملے کہ نہ ملے. جیڑا بندہ رب دی رضا واسطے کر جاندا ہے وہی برکتاں لے جاندا ہے او دے تے رب دی رحمت ہوندی ہے. اس واسطے بڑھ چڑھ کے اللہ دے گھراں دے نال تعامل کریا کرو. شاہ صاحب نے فرمایا سی کہ ساری انشاءاللہ تعامل کرن گے لیا بیٹا جلدی آ ماشاءاللہ او ویلو دوسرے توڑے دے بھی آگے نے اللہ اکبر جلدی جاؤ بیٹا جلدی آؤ شاباش ماشاءاللہ. اے تواڈے تاواں نے سلسلہ جاری ہو ساری ہے اللہ تواڈے والدین جنہاں دے زندہ نے لمبی زندگی دے وے جنہاں دے فوت ہو گئے نے اللہ انہاں دی قبراں جنت دے باغ بنائے جنت دے بغیچے بنائے حد نگاہ تک اللہ انہاں دی قبراں وسیع کرے. اٹھو ماشاءاللہ ہمت مارو جلدی آؤ جلدی ماشاءاللہ ایک ایک توڑا دو دو توڑے سیمنٹ دے اللہ دے گھر دی خدمت کرو انشاءاللہ. مدرسہ زکات بھی تسی دیو وہ بھی لگ سکتی کیونکہ مدرسہ بچیاں دا اللہ دے فضل و کرم دے نال بڑھ چڑھ کے تہاڈا حق بندا ہے تعاون کرنا. اس سلسلے دے اندر اے مدرسے اے مساجد اے دین دے قلعے نے چھونیاں نے دین دیاں ایتھوں پڑھ کے لوگ ماشاءاللہ جلدی کرو ماشاءاللہ پہ جو نماز پڑھی اور خصوصی دعا بھی کرنی ہے اس واسطے جلدی کرو ہمت مارو ماشاءاللہ سارے بھائی لاؤ لاؤ جلدی آ جاؤ بیبیاں ماما پہنا بھی جلدی کرن ماشاءاللہ. کوئی میری ماں پہن سونے دے ذریعے کوئی کوکا کوئی کانٹا کوئی ٹاپل دے کے اللہ نال جنت دا سودا کرے ویکھیا جے میرا مالک کیویں دیندا انشاءاللہ. جیڑا بندہ ایمان بنا کے دیندا نا میں اکثر گل سنانا نیٹ دے تے تقریر چڑھی ہے لاہور میں مولانا آصف ربانی صاحب دی مسجد میں جمعہ پڑھا رہا میں کہ 1000 روپیہ دیو جنہیں 1,00,000 روپیہ لانا ہے. ایک بندہ اٹھیا انہیں
1000 روپیہ دیتا سارے. ایک بندہ آ گیا 985 روپیے لے کے. کنے 985. کہندا جی آلو مینوں بھی لاکھ ملے گا. میں کہا جی تیری نیت صاف ہے تو میرا اللہ انشاءاللہ دے دے گا. وہ میں اندر جی میں لاکھ نہیں چاہیے تھا, بس یہ دعا کرو اللہ میں عمرہ کرا دے. دسمبر دا جمعہ سی 26 دسمبر دا. 23 جنوری نو میں الحمدللہ عمرے تے چلا گیا. آخری جمعہ میں پڑھیا حرم دے اندر, میں تیسری چھت پہ بیٹھا. وہ بندہ میرے کول آ کے بیٹھ گیا. میرے لئے ویکھی جائے. میں کہا پتہ نہیں کون ہے. انج ویکھے پہ جو کٹا کسائی الویندہ. میں کہا کون ہے تم؟ اندھا میں نے پچھانیا نہیں. میں کہا نہیں. اندھا ہوں میں ٹماٹران لا. اور 985. میں کہا تیرا پلاوے میرے پیچھے ہی آگئے ہیں. اندھا ہی تو ہاں دعا کی دی رب نے سوتر لا دیتا. میں کہا اوکے وے رائے ویڈ تو جڑا رستہ جاندہ نا چنگی امر صدنوں اندر اس روڑتے میں جا رہا سا. ایک بستی آئی وہ تینا میں ویکھا چھوٹی جی بچی سائٹ دے رو رہی سی. تے اندھا میں پہلو چکو لگا پھر میں ڈر گیا. اگے آدھ لوگ جمع ہوئے. میں کہا کی ہویا؟ انہوں نے کہا میری کو بچی کھو کے لے گیا, کسی کو مانگ کے لئی سی. 26 سال شادی میں اولاد کوئی نہیں سی. تو یہ دعا کرو اس مجمع دے اندر جنہیں بے اولاد آئے نے اللہ سب انہوں نے ایک اولاد دے دے. اللہ جنہوں بیٹے چاہیے نے بیٹے دے دے, جنہوں بیٹی چاہیے بیٹی دے دے. اللہ عزتہ والیاں بیٹیاں دے. اندھا میں انہوں نے کہا بچی کھو کے لگ. اندھا میں پچھے گیا, میں بچی لے آن دی. وہ امیر سی. انہوں نے کہا دسو لینا کیجئے. اندھا میں کہا عمرہ کرنا ہے, کل دعا کرائی ہے. اندھا انہوں نے پیسے بھی دیتے, پاسورڈ بنایا, احرام دیا, چادرہ بھی دیتی, نال سوڑ بھی دیتے. اندھا اللہ جا کے ساڑھے واسے بھی دعا کریں. 985 1 لاکھ روپیہ 1000 دے بدلے میرا اللہ دیندہ ہے. اس واسطے تسی احباب میں تے بڑی امید آس گجرہ والے توڑ کو لے کے آیا سا کہ اللہ توڑ دینا جو ماشاءاللہ بزرگاں محبت کی تھی. اللہ انہا دی امی تے رحمت فرمائے, انہا دی دلی نیک تمنا خواہشات پوریاں فرمائے. میں نماز پڑھانا جڑے ساتھی نہیں تامن کیتا اللہ دے زاواسو کرے آجے. بچے باہر کھلون گے چوری لے کے, جو اٹھا روڑے تو اڈے آتا ہے چاہے پا دے آجے. انشاءاللہ اللہ دنیا میں بہتر کرے گا, اللہ آخرت بہتر کرے گا. سبحان ربی کا رب بالعزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین. الحمدللہ بیٹھ جو خطبہ پڑھ لیں. الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. اشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد